کہ درود شریف پڑھن تو بغیر تے اللہ دے نبیوں دا بھی چارہ نہیں ہویا. اللہ دے نبیوں نو جتنے نبی گزرے نے اللہ دے نبیوں بھی مصطفیٰ تے درود و سلام دے نذرانے پیش کیتے. میں صرف ایک دو گلاں کر کے چلنا. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رب نے وہی بھیجی, فرمایا پیارے موسیٰ جی مولا, فرمایا تو جاننا قیامت والے دن تینوں پیاس نہ لگے. جی سونا میں جاننا قیامت والے دن میرے پیاس نہ لگے. فرمایا اگر جانتے ہو قیامت والے دن تو پیاس نہ لگے تے پھر کثرت نال میرے محبوب کے سلام تے درود پڑھیا کرو, کثرت نال میرے محبوب تے درود شریف پڑھیا کرو. ناس سعادت الدارین کتاب کے اندر ہے جن میں اللہ نے حضرت آدم علیہ السلام کو تخلیق فرمایا, آدم علیہ السلام کو پیدا فرمایا. آدم علیہ السلام نے اکھاں کھولیاں تے عرش تے نگاہ ماری تے اُتے نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لکھیا ہے. جنہیں آپ نے دیکھا جناب دی بارگاہ میں عرض کرتے نے مولا تیرے نزدیک میں آدم تو بھی زیادہ کوئی عزت والا ہے, کوئی زیادہ مکرم ہے؟ رب نے فرمایا پیارے آدم جڑا نام دیکھے نا اس نام والا میرا محبوب ہوئے گا تیری اولاد جو, لیکن پیارے آدم تیرے نال ود کے میرے مکرم ہے, تیرے نال ود کے میرے عزیز ہے, تیرے نال ود کے میرے قریب ہے, میرے محبوب ہے. اللہ پھر خالق کائنات نے فرمایا پیارے آدم سن لے یہ میرا وہ شان والا رسول ہے, اگر میں یہ کو پیدا نہ کرتا فرمایا نہ میں جنت بناوندا نہ جہنم بناوندا نہ زمین بناوندا نہ آسمان بناوندا. اللہ پھر جنہیں اللہ نے حضرت آدم علیہ السلام تو جناب حضرت حوا کو تخلیق کیتا. آدم علیہ السلام نے حضرت حوا کو دیکھا تے رب دی بارگاہ میں عرض کرتے مولا یہ کون ہے؟ فرمایا حضرت حوا, یا اللہ انہاں نال میرا نکاح کر دیا. فرمایا پیارے آدم ضرور کراں گا, کر دیاں گا نکاح, لیکن انہاں دا حق مار تے دیو. مولا انہاں دا حق مار کیے؟ فرمایا پیارے آدم حضرت حوا دا حق مار ہے وے کہ 10 مرتبہ میرے مصطفیٰ تے درود دا نذرانہ پیش کرو, 10 مرتبہ میرے محبوب تے درود پڑھو. اے حضرت حوا دا مار ہے, آپ نے درود پڑھیا, اللہ نے حوا نال نکاح فرما دیتا. تو پتہ چلیا کہ حضرت حوا دا حق مار میرے مصطفیٰ دی ذات تے درود شریف. سبحان اللہ. غور کرو, غور دا مقام ہے کہ درود شریف ایک ایسی اللہ کی عبادت ہے کہ رب خالق ہو کے مالک ہو کے بے نیاز ہو کے حضور تے درود بھیجے, فرشتے معصوم ہو کے اللہ دے سونے نبی تے اللہ دے سونے یار تے درود بھیجن, اور نبی اعلیٰ رتبہ پا کے جناب بلند و بالا رتبے تے مالک ہو کے اللہ دے نبی تے درود بھیجن. ذرا غور کر تو تے میں کس ذات دی بولیاں, تیرا تے میرا شمار کتنا چھوڑے. جے ساڈا حق نہیں بنتا اساں رسول اللہ دی ذات تے درود پڑھیے, ساڈا حق بنتا ہے کہ اساں کثرت نال مصطفیٰ دی ذات تے درود و سلام دا نذرانہ پیش کریے. لیکن افسوس ہے کہ آج اساں لوگاں نو گانے سنن واسطے ٹائم نکلدا ساڈے کولوں, گانے سنن واسطے ساڈے کول ٹائم ہے, فلماں ڈرامے ویکھن واسطے ساڈے کول ٹائم ہے, رات میلیاں تے جان واسطے ساڈے کول ٹائم ہے, کبوتراں دیاں بازیاں لوان واسطے ساڈے کول ٹائم ہے, ساڈے کول کرکٹ دا میچ کھیڈن واسطے ٹائم ہے. کیڑا کمینہ تے کتا کامے جن دے کول کرن واسطے ساڈے کول ٹائم نہیں. جے نہیں ٹائم یا ساڈے کول نماز پڑھن واسطے ٹائم نہیں, یا رسول اللہ دی ذات تے درود پڑھن واسطے ساڈے کول ٹائم نہیں. اور بے میاں توجہ فرما, اگر تو چاہتا ہے کہ دنیا و آخرت وچ کامیاب ہو جاوے پھر آج تیرے کول موقع ہے, کثرت نال اللہ دے سونے نبی تے درود پڑھیا کر. اس درود دا فائدہ کی ہوے گا, ادھر تو جلے تیری روح پرواز کرے گی, تو قبر وچ جائے گا, ادھر تو جائے گا, ادھر آمینہ دا لال آ جائے گا. توجہ فرماؤ, روایت حضرت ابو دردہ روایت راوی نے آپ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جمعہ والے دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو, کیوں جمعہ والے دن یوم مشہود ہے, اس دن فرشتیاں دا نزول ہوتا ہے, اللہ دے فرشتے نازل ہوتے ہیں. فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھدا ہے, اجے درود
پڑھ کے فارغ نہیں ہوتا، اوندا درود میں مصطفیٰ دی بارگاہ چ پہنچ بھی جاتا ہے۔ فرمایا اوندا درود میری بارگاہ پیش کیتا جاتا ہے، میری بارگاہ دے اندر پہنچ جاتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اوندا درود میں سننا وا میری بارگاہ دے اندر پہنچ جاتا ہے، میں اپنے کنا دے نال سماعت کرنا وا۔ یارو توجہ فرماؤ، اللہ دے سونے نبی دے سامنے صحابہ بیٹھے نے، صحابہ بول کے عرض کردے نے لجپالا کیا توڑے وصال کرن تو بعد دنیا دے پردہ فرمان تو بعد کیا توڑے دنیا تو زاری پردہ کرن تو بعد بھی اے درود توڑے تک پہنچے گا، تساں وصال کرن تو بعد بھی درود سنو گے؟ اللہ دے سونے نبی نے فرمایا ہاں میرے صحابہ دنیا تو پردہ فرمان تو بعد بھی اے درود میرے تک پہنچے گا، اس درود میں سماعت کروں گا۔ کیوں؟ ان کے ساتھ دیکھیں ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء، فرمایا اس واسطے کہ اللہ نے زمین تے حرام کر دیتا ہے اور نبیاں دے جسماں نو کھاوے، نبی اللہ حی یرزق، فرمایا سن لو اللہ دے نبی زندہ نے، اللہ دے نبی زندہ نے، اللہ دے